موجودہ صورتحال نو مد نظر رکھ دیا ہوا صرف 2-4 منٹ دی گفتگو، اس بعد میں اجازت لے جانا کیونکہ ٹائم کافی ہو چکیا ہے۔ حضرات دی وقار، میری عقل میری سوچ دا اے فیصلہ ہے کہ کشمیریاں دی اللہ دے عرش نو ٹکرا گئی، اور صرف ٹکرا نہیں گئی، ہلا گئی ہے تے پھر پوری دنیا نو لاک ڈاؤن کرا گئی۔ مولا علی کرم اللہ وجہ شیر خدا دا فرمان علی شان ہے کہ کفر دا نظام تے چل سکتا ہے پر ظلم دا نظام زیادہ دیر تک نہیں چل سکتا۔ ایک اللہ دے ولی بہلول دا تسا نام سنیا ہوئے گا۔ ایک دن بازار دے وچ بیٹھے ہاں، کسی بندے نے انہوں نے ویکھیا تے انہیں سوال کر دیتا ہے، بابا جی بازار چ بیٹھے ہو خیر ہے؟ تے بہلول دا آکھن لگے کہ لوکاں دی تے اللہ دی آپس صلح پہ کروانا، راضی نامہ پہ کروانا۔ اس بندے سوال کر دیتا ہے کی بنیا جی ہو گئی ہے صلح؟ بہلول دانا نے جواب دیتا کہ اللہ تے صلح کردا پیا بندیاں نال، پر بندے تڑ گئے نے، لوگ نہیں اللہ نال راضی نامہ کر دیتا۔ کچھ دن گزرے تے انہیں ویکھیا بہلول دانا قبرستان بیٹھے ہیں۔ اے بابا جی قبرستان بیٹھی ہو خیر ہے؟ بہلول دانا نے پھر وہی جواب دیتا ہے لوکاں دی تے اللہ دی آپس وچ صلح پیا کروانا۔ انہیں پھر وہی سوال کر دیتا ہے کی بنیا جی ہو گئی ہے صلح، راضی نامہ ہو گیا؟ تے بہلول دانا آکھن لگے کہ اج لوگ راضی نامہ، لوگ صلح کرن لئی تیار نے قبری پہ، پر اج اللہ نہیں پیا کردا۔ حضرات دی وقار، میری عقل یہ آدھی ہے، بڑے پڑھے لکھے سیانے دانا لوگ تشریف فرماؤ، فیصلہ تسی خود کرے آج۔ جدوں میں پاویں پردیساں چ ہوئیے، پاویں اپنے وطن ہوئیے، کتے بھی ہوئیے، جدوں میں کوئی تکلیف پہنچی نا تے دو ہستیاں یاد ہوندی ہیں، یا ماں یاد ہوندی ہے یا پھر خدا یاد ہوندا ہے۔ حضرات دی وقار، او خدا جیڑا اپنے بندے نو تکلیف چ نہیں ویکھ سکدا، ہوندا تسی ایک مکھی دے سر دے برابر بھی اپنی اکھ اتھرو کڈو، میں رحیم ہاں، تانوں معاف کر چھڈاں گا، مشکلاں آسان کر چھڈاں گا۔ حضرات دی وقار، ماں کنڈا چبے نا تے پتہ میاں صاحب فرماندے نے ماواں دے دل نرم گلابوں، ایک ماں اپنے پتر نو پریشان نہیں ویکھ سکدی تے او 70 ماواں تو بہتا پیار کرنے والا رب کڈا کہ غصے ہوے گا کہ اپنے گھر دے دروازے ہی انہیں بند کر دے۔ منو یورپاں چوں گلف چوں اپنے ملک چوں رپورٹاں ہر قسم دیاں پڑھ دیاں بے، کلیسیے بند، گرجے بند، گردوارے بند، مسیتاں بند، کعبۃ اللہ بند۔ یہ معمولی سمجھ دیو پہ اس گال کوئی چھوٹی بات ہے؟ پھر تسی اس گال تو واقف ہوو گے کہ جدوں کوئی بندہ تگڑا نہ مننے، دنیا دی گال جدوں کوئی تگڑا نہ مننے تے پھر اوتھے کوئی سفارش پائی جانتی ہے، پتہ ہے نا، کوئی سورسز، کوئی ریفرنس، کوئی تعلق واسطہ اوتھے لڑایا جاندا ہے، کوئی وسیلہ پایا جاندا ہے۔ اللہ نے اپنے گھر دا دروازہ بند کر کے پھر اپنے یار دے گھر دا دروازہ بھی بند کر چھڑیا، آکھیا نہ ایتھے آؤ نہ اوتھے جاؤ، ایتھے جائیے۔ حضرات دی وقار، اللہ دا قرآن فرماندا ہے سورہ طٰہٰ، اللہ فرماندا ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، جیڑا بندہ ساڈی یاد تو منہ موڑے گا اسی دی معیشت تنگ کر دیاں گے۔ یہ کی ہویا ہے؟ پوری دنیا ورلڈ بینک دے سمیت قصہ تو مختصر، ساری دنیا رونے پہ معیشت تنگ ہو نہیں گئی۔ حضرات دی وقار ہے وقت توبہ کرن دا۔ اللہ پاک دی ذات اپنے قرآن دے وچ فرمایا ہے، قرآن مجید فرقان حمید وچ میرے رب کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ حضرات دی وقار اللہ پاک دی ذات قرآن دے وچ فرمایا جیڑی میں آیت تواڈے سامنے پیش کیتی او دا ترجمہ ہے، اللہ فرماتا ہے اے ایمان والیو اللہ کولو پکی تے سچے توبہ کر لو، توبہ کر لو، اے ویلا توبہ کرن دا۔ حضرات دی وقار توجہ فرمایا جے ایک ماں اپنے پتر نو تکلیف دے وچ نہیں ویکھ سکدی، میاں محمد بشار فے کھڑی بولے آندے نے ماواں دے دل نرم گلابوں،
حضرات دی وقار ایک ماں اپنے پتر نو تکلیف دے وچ نہیں ویکھ سکدی کی ہو گیا وہ 70 ماواں تو بہتا پیار کرنے والا اپنے گھر دے دروازے ہی بند کر گیا ہے لیکن لوگوں توبہ دا دروازہ ہجے بھی کھولا ہے توجہ فرمایا جے توبہ کر لو تے توبہ تو نصوحہ کر لو ایسی توبہ جیڑی پکی تے سچی توبہ کر لو حضرات دے وقار بنی اسرائیل دا ایک بندہ بنی اسرائیل دا ایک بندہ انہیں جدوں ویکھیا کہ میری موت دا وقت قریب ہے ہن میں مرن والا وا اپنے بچیاں نو نیڑے کر لیا اپنی اولاد نو نیڑے بٹھا لیا تے وصیت نامہ لکھواندا آندا میرے بیٹے او جدوں مر جاواں اس دنیا تو پردہ کر جاواں اس دنیا جہان نو چھڈ جاواں تے ایک کم کریا جے میری وصیت تے عمل کریا جے وصیت لکھواندا کہ جدوں مر جاواں مینوں دفنائے نا مینوں دبیو نا مینوں ساڑیو جے تے ساڑ کے میری راکھ نو کچھ ہواواں وچ بکھیر چھڑیا جے کچھ سمندراں دے وچ دریا برد کر دیا جے کچھ دریا دے وچ روڑ دیا جے حضرات دی وقار اپنے بچیاں نو وصیت کر کے جاندا ہے او جدوں دنیا تو وصال کر گیا کوچ کر گیا حضرات دی وقار او دے بچیاں نے او دی وصیت تے عمل کیتا ہے او دی خاک کچھ ہواواں دے وچ اڑا دتے کوئی دریا برد کر دیتی سمندراں دے وچ روڑ دیتی حضرات دے وقار روایات دیاں کتاباں دے وچ آوندا ہے او دی خاک نو اللہ نے اکٹھیاں کر کے اپنے سامنے کھڑا کر لیا انہوں سوال کیتا ہے کہ اے عمل کیوں کوئیتا ہے تم ایڈا ودا قدم تو کیوں اٹھایا ہے اللہ دی بارگاہ دے وچ سر سٹ کے رو کے آندا مولا میں سنیا سے کہ جدوں مر جانا ہے تو قبراں دے وچوں اٹھانا ہے پھر تو سوال و جواب بھی کرنے نے تو حساب بھی لینے اللہ تیرے کولوں تیرے عذاب کولوں ڈر گیا سم میں اپنے بچیاں نو اے وصیت کیتی سی کہ میری خال کچھ ہواواں دے سپرد کر دیو کچھ دریا برد کر دیو اللہ تیرے کولوں ڈر گیا سم حضرات دے وقار میرا اللہ رحیم اللہ او کریم اللہ او غفور اللہ اللہ دی ذات نے فرمایا میرے بندے میں تے چاندہ ہی ایسا میرے کولوں ڈر جاؤ اللہ فرمایا ڈر گیا جی میں ڈر گیا حضرات دے وقار میرا اللہ فرماتا میں تے چاندہ یہ وہاں میرے کولوں ڈر جاؤ میرے کولوں توبہ کر لو تے پکی تے سچی توبہ کر لو اجے بھی کعبۃ اللہ دے دروازے بند ہوئے مسجداں بند ہو گئیاں مسجد نبوی بند ہو گئی لیکن توبہ دا دروازہ کھلا ہے کدی ادھی رات دے ویلے مسلح پا کے اکھاں چوں ہنجو وگا کے سر سٹ کے سجدے وچ کہ مولا جے تمہیں معاف نہ کیتا تے تیرے تو سوائے اسی کتھے جاواں گے عارف کھڑی دا دل تڑ پیا قلم اٹھیا تا بول کے لکھ چڑیا اے پچھلی راتی رحمت رب دے اے کرے بلند آوازاں بخشش منگن والے کارن اے کھلا رحمت دا دروازہ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ دے نال کتے جا رہے ہیں ایک بڑھڑی جی مائی سامنے بڑھڑی بزرگ ضعیف مائی سامنے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے آکھن لگی محبوبہ میں تیرے نال کچھ گلاں کرنیاں چاہیے کئی روایات دے وچ ہوندا ہے کہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ دے نال مسجد نبوی دے وچ بیٹھے سن واعظ و نصیحت کر رہے سن خیر جس طرح بھی اس ضعیف عورت نے اس بڈھی مائی نے حضور نو آکھیا محبوبہ میں تہاڈے نال کچھ گلاں کرنیاں چاہیے نبی صلی اللہ علیہ وسلم نے آکھیا جی فرماؤ آکھن لگی انہاں لوکاں تو سیڈ تے کر کے سیڈ تے ہو کے وکھریاں بیٹھ کے کچھ کرنیاں صحابہ آکھن لگے سونیا یہ مجنون ہے پاگل ہے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ نو سائلنٹ خاموشی دا اشارہ کیتا سیڈ دے اتے مائی کھڑ کے نا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کافی دیر اپنیاں گلاں سنان دی حضرات دی وقار کافی دیر پہ کے حضور نو اپنے دکھڑے سنان دی رہے
सहाबा हुजूर नूं आंदे ने सोने बीबी पागल ए मजनून ए बेवकूफ हुजूर ने साइलेंट खामोशी दा इशारा कीता जदों बीबी सना सना के अपने दिल दे वाले कढ के अपने दिल दी पड़ास कढ के ओ बीबी जान लगी ते हुजूर फरमांदे ने अम्मा जी अग्गों भी जदों दिल करे आ जावे हो जे असी इत्थे ही हुन्ने आ सानू अपने दुखड़े सुना जावे हो जे सहाबा फरमांदे ने सोनिया कमली वाले लजपाला ए बीबी मजनून ए पागल हुजूर फरमांदे ने मेरे सहाबा जे एदी भी मैं ना सुना एदी कौन सुने जिन्हों कोई सीने नहीं लाने वाला जेड़ा बेयारो मददगार है जेड़ा बेआसरा है मैं यतीमां दा वाले मैं गरीबां दा आसरा बेसहारियां दा मैं सहारा मेरे सहाबा जे मैं भी एदी ना सुना ते एदी कौन सुने हजरात दी वकार अज ओ नबी दा दरवाजा बंद हो गया है मस्जिद नबवी बंद हो गई लोगो लम्हा फिक्र आए अपने ज़मीरां दे विच अपने गुनाहां ते छाती पाऊं मेरा ते इको ही ख्याल आंदा कि गदा बन के